جی السلام علیکم، تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ۔ تسی ویکھ رہے ہو یوٹیوب چینل فیضان ولیج ولاگز 555۔ کھیتاں چ آ گیا ہاں تے تقریباً 12 the time ہو گیا ہے تے ہلکی ہلکی دھپ نکلی کھڑی۔ سورج جیہڑا ہے نا، آنکھ مچولی ساڈے نال کر رہیا ہے، کدے چھپ جاندا ہے، کدے نظر آ جاندا ہے۔ تے ماشاءاللہ مٹراں دی فصل جیہڑی ہے نا، بڑی بہترین کھڑی ہے، بڑے پھل لئی کھڑی تے بڑیاں پھلیاں لگیاں کھڑیاں ہن۔ تے اللہ ذات پاک برکت پاوے۔ تے اج اک مشکل بڑا کم ہے تے او ہنر نال کرنا ہے، نہ کوئی مشین، نہ کوئی ایتھے کرین، نہ کوئی ٹریکٹر تے نہ کوئی ایتھے کسے دا زور۔ لالا میرا بھائی حقے دا بڑا شوقین ہے۔ لقمان حقہ ایجاد کیتا ہا تے ایتھے تماکو کاشت کرو حقے دا۔ تے ایہہ کھوہ آلی جگہ ہے جتھے ایہہ میرا بور ٹیوب ویل جیہڑا نا بور بہہ گیا ہا تے اس جگہ نوں آباد کر کے تے تماکو دے ایتھے کاشت کرو اے۔ تے عامر راجہ، عامر دا بیٹا ہے، میرا بھتیجا ہے۔ اے تھوڑی جہی ایندے نا، اے تھلوں جری مار۔ اے پارٹیشن ساڈا جیہڑا نا کھوہ دا وچ ڈگویا ہے تے اینوں اسی کڈھنا ہے آپ دے ہنر نال۔ عامر نوں میں آکھیا بھئی تھلوں اینوں جری مار تے سلاں دے کے اساں اینوں کھوہ دے وچوں باہر لیانا ہے۔ ایتھے دماغ دے زور نال اساں لیانا ہے، نہ کوئی ایتھے مشین ہے، نہ کوئی کرین ہے، نہ کوئی ٹریکٹر ہے جیہڑے نال کھچ کے اسی باہر کڈھ لیساں۔ تے لالا بھائی تے عامر بھتیجا میرا، اسی تنے ہی اے آپ دے ہنر دے فن نال اسی سلاں نال اینوں باہر کڈھنا ہے۔ تے آؤ اینوں کوشش کرنے آں بھئی جلدی توں جلدی اسی باہر کڈھیے۔ آ جی بیڈ میں تیار کر لیا ہے پارٹیشن دا نا۔ ایدوں اسی سلاں نال چا کے اینوں کھربازی کھوانی، اس بیڈ دے اُتے سٹنا ہے مدھا۔ پھر ایتھوں کھربازی کھواواں گے تے اگے اسے طرح کھربازیاں کھوا کھوا کے اسی اینوں اس نکر تے لے جانا ہے۔ اللہ ذات پاک ساڈی مدد کرے۔ تے آ میرا آ حوالے چ آ لیا، پر ہولی نہیں دے۔ ہولی نال تھوڑی جی میں ایتھوں جری مار لواں، جتھے سل لانی نا۔ اے کر کے پاسے۔ اے چکنی مٹی اتنی کہ ہے بھئی، اے ویکھن ہولی مٹی چھڈدی نہیں۔ مٹھا پانی تے چکنی مٹی، اے ساڈے راوی پنجاب دی اللہ دی بڑی نعمت۔ اے پتھراں نوں تھلے رکھ کے نا بھئی او بالے جیہڑے نے قابو رہسن، انہاں نال اسی تکے دا جیہڑا ہے نا زور لانا ہے۔ او مڑ کھبدے نہ ہیٹھاں بالے، تھلے پتھر رکھ کے، پتھراں دے ٹوٹے تے اُتے بالیاں دی اڈوس نال اینوں پاسا پرتانا ہے، کھربازی کھوانی، انج لگا جاسی۔ جگہ بڑی مشکل اچ پیا، تھوڑی جی ہل گیا نا۔ چا، او، اے لا۔ او، اے لا۔ او، ہلے، ہلے، ہلے۔ رمبا کدے گیا؟ اے ہیڈ دے لے سر نوں۔ پتھر۔ اللہ رمبا ہے۔ لالا تھوڑا جہا متھا نوا رہیا ہے تے اگلے بیڈ تے سٹنا، جتھوں اگوں اکو جی مٹی کر لئی نا، اس پارٹیشن نوں چا کے اساں پرتا کے سٹنا۔ سلاں دے لئیاں۔ اے ویکھ رہے نے تسی، پتھر دے اُتے اٹاں رکھ کے نا تے اگے مٹی نال، چکنی مٹی دے اُتے جمے ہویا ہا۔ تھلوں اساں اینوں پٹ کے ہلا لیا ہے تے عامر ہلاویں، ویورز نوں وکھائیے۔ آ وے، آ وے، آ وے۔ اس طرح اساں نا اینوں چک تے تھلوں سلاں دے کے تے ہلاویں ہن۔ منڈ کے۔ آ ویکھ، اٹ آ گئی نے۔ اگاں اگاں اٹاں دیندے جساں تے سلاں نال مگروں چا کے تے اینوں پرتا۔ لالا گھنی نہ جری مار یار، ایتھے مڑ ایتھوں چاندا رہویں۔ گھنی جری ماری چاہے۔ چلو، ڈوگا چا کیتا ہی سگوں متھا۔ لالا پروں اٹ دے۔ پرلے پاس۔ ہن اس تے وی لائیے بالا۔ ہاں۔ اے لا۔ واہ لالا واہ۔ اٹ وگ گئی ہے۔ چل۔ اے لا۔ اے لا۔ چل۔ ٹھیک ہے نا؟ ہاں، شالا۔ اے چکنی مٹی دے وچ پھسیا ہویا تے ہن تھوڑا جہا نا سلاں سلاں نال بس ہن مٹی ہٹا کے تے ہلا گھتیا۔ اے ہن ہل گیا تے فیر پرتیسی۔ اگے چکنی مٹی دے پھسیا ہویا، ہلدا ہی نہیں پیا، ہیں؟ لالا زور لا۔ ہکو جیہا۔ 1 منٹ۔ ہن ایدھر زور لاواں گے۔ اس پاس۔ ہو جائے۔ ہو جائے، ہو جائے۔ جا۔ آ دیکھو ہن۔ مشکل بڑا کم ہے۔ سلاں نال او پٹیشن نوں تھوڑا جیہا کھڑا تے کر لیا ہے، تقریباً ادھ چ لیائی کھڑے آں، سلاں نال چا چا کے، پرتا پرتا کے۔ تے موسم سرد ہے، لیکن پیاس بڑی لگ پئی، کم کیتے نا، پسینہ آیا ہے، دیکھ رہے نے کہ کپڑے سارے بھج گئے۔ تے پانی پی کے ہن دوبارہ پھر جانا۔ ایتھے آ میری زمین دے، میرے رقبے دے نال ہی جیہڑا ہے نا، پیلی دے نال ہی ایہہ مستری صاحب نے ساڈے، ایہہ بھائی نے سلطان احمد، موٹر سائیکلاں دا بڑا اچھا کم کردے نے۔ تے فیضان آہندا ہے بھئی ابو موٹر سائیکل دا تھوڑا جیہا ٹیوننگ شیوننگ تے موبلائل بدل لئیے۔ تے سلطان بھائی نوں آکھیا بھئی سوہنا کر کے ہتھ ماریں تے ایہدا اچھا جیہا کم جیہڑا ہے نا، محنت کر رہیا۔ موبلائل پا دتا اس؟ ہاں جی۔ موبلائل پا دتا اس، اے تسی ویکھ رہے نے۔ کیہڑا بدلیا؟ PSO۔ PSO، ماشاءاللہ، ٹھیک ہے۔ پاکستان دا بہت شاندار آئل ہے۔ تے موبلائل پا دتا انہیں تے ٹیوننگ شیوننگ جیہڑی کر رہے نے۔ تے فیضان نوں آکھیا بھئی موٹر سائیکل مڑ اگے اوتھے لئی آویں کھوہ تے۔ تے میں چلنا۔ ایہہ لیدر جیہڑے ہن نا، ایہہ وی بڑے جاپانی، ایہہ بھائی سلطان لے آندے نے۔ بالکل پچھلے پہیے دی بریک لگدی کائی نہیں آئی۔ تے جیہڑی گڈی نوں بریک نہ ہووے، او گڈی وی نہیں ہے۔ کیوں جو جان دا خطرہ ہوندا نا۔ کیوں سلطان بھائی؟ جی، جی، ایویں گل۔ تے لیدر وی نویں پوا لئے تے آئل وی ایہہ بدلا لیا ہے تے ٹیوننگ کر رہے نے۔ تے پھر فیضان لے کے آ جائے۔ دھپ جیہڑی ہے نا، بالکل ہن ٹھیک ٹھاک نکل آئی ہے، تقریباً 3 the time ہو گیا ہے۔ تے اے سبزہ جیہڑا نا، شتالے ہن مگروں ہوندے تے پئے نے، لیکن سردی دی وجہ توں نا تھوڑا جیہے مٹھے ہن۔ ماشاءاللہ سردی دے وچ مٹراں دی فصل جیہڑی نا، ایہہ بڑی پوش نپدی ہے تے بڑے ویکھو نا پھل ہی پھل تسی نظر آ رہے ہن تہانوں۔ تے پھلیاں نال جیہڑیاں نا ول بھری پئی ہے۔ تے اللہ ذات پاک برکت پاوے۔ ماشاءاللہ بڑے شاندار مٹر کھڑے نے۔ پٹیشن دا جیہڑا تھلے والا پاسا ہا نا، او اساں سلاں نال جیہڑا ہے نا پرتا لیا ہے۔ اے تھلے والا پاسا اساں سائیڈ تے کر لیا ہے۔ تے ہن اگے نوں ہک کھربازی کھواؤں ہاں۔ تے دو تن کھربازیاں کھادیاں تاں باہر آ جاسی۔ جی، کھیتاں دے وچ اج بڑا محنت دا کم جیہڑا ہے، اے لالا بھائی میرا تے میں کیتا ہے۔ تے اے بالے دیاں لکڑاں دیاں سلاں دے نال اساں ہولو ہولو آہستہ آہستہ تھلے پتھر مٹی دے کے پٹیشن جیہڑا پیٹر دا اے کھوہ دے وچوں تاں کڈھ لیا ہے۔ تے اج اس مشن تے اسی کامیاب ہو گئے آں۔ تے اج دا ولاگ جیہڑا ہے ایتھے ہی میں ختم کرنا۔ ہن تہاڈے کولوں تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ لیندا اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا ہے، سانوں دعاواں یاد رکھنا ہے۔ کل نویں ولاگ تے نویں ویڈیو نال تہاڈی خدمت پیش ہوساں۔ تب تک اللہ حافظ۔